यजीद कहता है तू किसकी बेटी है? अब सुन लोगे ये जुमला, जिनके पास छोटी छोटी बच्चियां हैं जिनके घरों में, सुनोगे ये जुमला। यजीद कहता है तू किसकी बेटी है? तारीख मख्तल लिखती है कि सकीना के लब हिले, आवाज नहीं निकली, लब हिल रहे थे, आवाज नहीं निकल रही थी, कि सज्जाद ने खून रोकर कहा कि यजीद ये मेरे हुसैन की बेटी है, ये मेरे बाबा की बेटी है, ये मेरी सकीना है। और अजादारा ने हुसैन बस हाथ खुलने ही थे कि बेसाख्ता सकीना करीब आई है, एक मरतबा कहती है सैयद सज्जाद तू भी थका हुआ है, मैं भी थकी हुई हूं, चंद लम्हों के लिए मैं जमीन पर बैठ जाऊं, बस आखिरी जुमला सुनो, मैंने मिंबर छोड़ देना है, चंद लम्हों के लिए मैं जमीन पर बैठ जाऊं। सैयद सज्जाद कहते हैं आओ सकीना बैठ जा। सकीना का बैठना था कि फजा में ताजियाने बुलंद हुए हैं, कुछ सकीना के लगे हैं, कुछ सज्जाद के लगे हैं, सैयद सज्जाद के आंखों से खून का सलाब जारी हुआ है। रोकर का अकबर दुआ मांगा कर के कोई भाई इतना गरीब ना हो जो बहन को बिठा ना सके, पानी पिला। خوشنودی مولا امام علی رضا بادشاہ بی بی معصومہ کم سلام اللہ علیہا بواز بلند صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔ آجاؤ آجاؤ آگے آجاؤ سارے آجاؤ سارے آجاؤ۔ نہایت ممنونہ تمام بھائیان دا بزرگان دا دوستان دا سیدان دا امتیان دا پورے پاکستان ہی چھو میرے بادشاہ دا پرسہ دے واسطے کوئی اسلام آباد تو پیا نظر دے، کوئی لاہور تو پیا نظر دے، کوئی سیالکوٹ تو پیا نظر دے، کوئی جھنگ تو پیا نظر دے، تو سارے سلامت رہو۔ علمی سفر صبح دا تہاڈا جاری او ساری ہے۔ ہن تہاڈے سامنے میرے برادر محترم حقیقی بھائی جلیس حیدر صاحب، بہت بڑے ذاکر، بڑے مٹھے ذاکر، پیارے ذاکر، قصیدے سنے سن، مصائب سنے سن، انہاں دا پہلا چاند سے اس مقام تے، پورے ملک پاکستان اچ پڑھ دن، روزانہ سفر ساڈے جاری رہن دن، سڑسو لطفا سی۔ انہاں دے بعد عالم دین جی، اچھا انہاں دے بعد مرتضیٰ کمبر خوشبو غلام کمبر تشریف لیا سن، او پڑھ سن، انہوں نے بعد حافظ محمد علی بہت بڑے عالم جنہ دا شیخو پورے نال تعلق ہے، حافظ محمد علی ورک او پڑھ سن، انہوں نے بعد نواب عارف ڈھنڈو صاحب پڑھ سن، انہوں نے بعد علی عمران جعفری صاحب پڑھ سن، ذاکر تو ہور بھی کافی سارے آندے پے، آخر اچ شبیہ ذوالجناح مظلوم کربلا دی سواری میرے برادر محترم سید محمد حسین شاہ بغلہ یاسمین والے، اور ماتمیاں میرے بھرا یارو والے تو ایک سنگت آئی ہوئی ہے، گڑ مراجے تو سنگت آئی ہوئی ہے، ارسلان شاہ جی دی قیادت اچ خانے وال شہر تو، جونی بابا دی قیادت اچ پرانے خانے وال تو، سارے پرسہ دے کے ویسو بڑی مہربانی ہے، ہن تہاڈے سامنے جلیس حیدر صاحب پڑھ سن۔ تسا سارے حضرات صلوات ایسی سناؤ جو مولا امام رضا بادشاہ دا روضہ یاد آوے، اونچی صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔
نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، حسینیت حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، دشمن اہل بیت لعنت بے شمار، پاک مخدومہ سین دے دشمنہ تلانت ضرب بے شمار بر محمد والے محمد بلند تر صلوات، بویکن میرے پاس انتہائی واجب الاحترام سامعین حاضرین ذکر، دعا ہے جتنے حضرات ذکر پاک تشریف فرماؤ، کیونکہ عام دربار نہیں، تواڈے نال نبی تاج لا کے باندھ، تواڈے نال ملائکہ تشریف فرما ہوندے، سخی عباس دا پارا ہوندے، دامن امید پھیلا کے بیٹھے کرو سیداں، کچھ ذاکری نہیں منواونی، جتنے مدینے والے سرداراں دے عزت دار مدا خان پڑ گئے یا بعد اچ پڑسن، سارے میرے تو چنگے اور بہتر، میں ہر دا دعا گو، دعا ہے جتنے حضرات تشریف فرما ہو مالک انہاں دا ٹر آیا اپنے دربار عالیہ وچ منظور تے مقبول فرما، مالک جتنے آزادار سنی شیعہ ماتمی ہے بیٹھے اے ساؤنڈ والے تھوڑی جی آواز دے وچ، جتنے بھی ماتمی تشریف فرما ہیں ذکر دا صدقہ، مالک تنوں کسے دا محتاج نہ کرے، سلوات اکا جا پڑھو تے با آواز بلند پڑھو تے میں نوکری شروع کرا، سلوات پڑھنا بہت بڑی اہم عبادت ہے، کیونکہ جب سے درود پاک کی بے ساکھیاں ملی مجھے، بہت مہربانی، جب سے درود پاک کی بے ساکھیاں ملی مجھے اس دن سے دل سے پلے سرات کا خدشہ نکل گیا، سلوات پڑھنا اہم عبادت ہے، بآواز بلند سلوات پڑھو، اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ العالمین، الصلوات والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات طیبین طاہرین المعصومین، اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، ابو جہلوں سے مت پوچھو، زندگی اندراز ہوئے، کیا بات ہے جناب دے میارے سماعت دی، زندگی اندراز ہوئے، علامہ اقبال کا بہت بڑا شعر ہے، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے، آج تک کسی جواب نہیں تک ابلا، علامہ اقبال نے ملنگ ہے، ماتمی ہے، آزادار ہے، حسین دا، علامہ اقبال دے مخاطب ہو کے آدھے ابو جہلوں سے مت پوچھو
مقام مصطفیٰ کیا ہے ملنگ دے علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے زندگی اندراز ہوئے بھائی کیا بات ہے اے ہاتھ جناب رضا دی زری نال مس ہوئے جی بسم اللہ میں نو کر بسم اللہ ملنگا دے اہلی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے پوری توجہ اہلی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے گل یاد نہ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے آخری سطر تک توجہ پوری آخری بندے تک جس نو مانا دے علی پڑھ کے دودھ پلائے ملنگ دے علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے ملنگ مسکرا کیا دبے علی اور اس کے بچوں کی محبت ساتھ لے جانا خدا پھر تم سے پوچھے گا بتا تیری رضا کیا ہے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے آواز دیں بسم اللہ کرا جی لکھ واری آخ زندگی اندر آ جاؤ جی بسم اللہ کرا کیا بات جی لکھواری اکھاں ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے علی اور اس کے بچوں کی محبت ساتھ لے جانا خدا پھر تم سے پوچھے گا بتا تیری رضا سبحان اللہ دنیا دراز ہو گئے جی بسم اللہ ہمیشہ بستے رہو کیا بات ہے جی مالک تم کسی کا محتاج نہ کرے زندگیاں دراز ہوئیں علی اور اس کے بچوں کی محبت ساتھ لے جانا خدا پھر تم سے پوچھے گا بتا تیری رضا حکم ہے ایک شعری میں پڑھنے قصیدے دا میں کافی دیر بیٹھا خاندانی تے عزت دار بندے دا کمی نہیں ہوندے جی میں تسی سونا سن دے جی بسم اللہ کر کیونکہ چنگے میزبان دے کم ہوندے جو مہمان دی حوصلہ افزائی کرے باویں میں سات ذاکر پہلے میرے ٹائم آئی بے کہ میری طبیعت فٹ ہو گئی ہے لیکن تمہوں ویک کے وقت بھی فریش ہو گیا تو قصیدہ پڑھا جی قصیدہ ایک شعر اگر تھی چنگا کر کے سن لیا تو اگلا بھی پڑھ سا پورے ملک کی پہچان بنیا بھائی جان قصیدہ ملکہ حبش اشکبوس بادشاہ دی تھی کہ کوس بادشاہ دی بھتیجی اصلی نام میمونہ سیدان دے دروازے تے آئی سیدان لجپالی بھی کھائی نام فیضا رکھ چھوڑے زندہ سلامت رہو جناب چنگی ریت ہوئے سرداراں نہیں بھلدی چنگے سردار ہوئے ریت دا خیال رکھ دین اج بھی تخت جتی شاہی کر رہے ملکہ حبش دی ریت ریایہ نے مشورہ کیتا میٹنگ کیتی گل چنگی نہیں تخت جتی شاہی بھی کر دی ہے ساڈا دل ملکہ آپ تخت تاج سنبھالے کیونکہ بہت بڑی سلطنت دی مالک جلدی پہ کرنا قصیدے تے آواں انتظار نہ کراواں میرے بعد میرے تو اچھا پڑھن والے میرے عزیز تشریف فرمائے اللہ دی زندگی دراز فرماوے مالک امام حسین نو ہور وڈے رنگ لاوے پوری توجہ کی بلا اس دروازے تے آئے جتھے ملائکہ سجدہ کر دے ہن میرے نال نال چلنے میں تہاڈے کلمہ ضائع نہیں کیتا بھائی جان بلکہ میرا جی دل لگتا جی میرا ہانٹ رسی میں اونج کر کے چاہ کھان سارے دا ہانٹ ہر ونجے اس دروازے تے آئے جتھے نبی رکویندے دروازے تک اجازت ہے نا جی
بسم اللہ تھوڑا جا آواز سونڈ لیا اور دے تے میں قصیدہ چنگا کر کے انہاں سنا لواں ہاتھ بن کے ملکہ ہے بھائی دروازے تے رئیت ہاتھ جوڑی کھلوتی ہے ملکہ بہت بڑی سلطنت دے مالک ہو بہت بڑے باپ دی اولاد ہو مہربانی کرو تسی ساڈے سراں دا سایو ساڈا دل اے تسی اے تخت تاج آپ سنبھالو سن گل چنگی نہیں پی لگدی تواڈے جیندیاں تواڈے تخت جتی شاہی کر رہی بیبی ا دن جلے نہ بنو بھائی دنیا دی شاہی سبحان اللہ کیا معیار سماعت ہے تواڈا سبحان اللہ مدینے والے بڑے لجپال انہاں مینوں بڑی عزت دے نال نوازے کوئسچن ہے سوال ہے آقا زادی پاکاں دی پاک دائی ساری بڑی سہن فضے تانوں تخت تاج بھل گئے اتنی بڑی سلطنت بھل گئی ہے پوری توجہ آخری بندے تک سوال ہے تخت کیویں بھلیا تاج کیویں بھلیا ملکہ جڑا جواب دیتے میں جناب دی نظر پیا کردا جے تسی شعر پہلا چنگا سن لیا تے اگلا پڑھ سا صلوات انج پڑھو جویں گھرانہ لائے کے صلوات ہے ملکہ زنجبار مسکرا کے پیا دن سیداد گھر دین کریو سیداد گھر دین کریو سیدا گھر سبحان اللہ سبحان اللہ اے ہاتھ کسی دے محتاج نہ ہوئے پوری توجہ جس جس مقام تے بیٹھے ملکہ زنجبا اور مسکرا کے رئیت ال ویکھیا دے پہنا سیداں دے گھر میرا تخت ہے میرا تاج ہے او میں گھومڑیا کہ سیدا میں گھومڑیا کہ سیدا عزت دیے میرا دے سبحان اللہ کیا بات ہے کھانے والا لو دنیا ناراض ہوے ہمیشہ بسدے رہو بھائی سبحان اللہ کیا بات ہے بھائی تہاڈی جی بسم اللہ میں نوکر ہوں بھائی جان دنیا ناراض ہوے بسم اللہ مالک بڑی دنیا ناراض فرما یا علی جی بسم اللہ یہ تھوڑا مقام ہے جنو پاک سیدہ بہن اچ سبحان اللہ چلو جی اور میرا دل کرتا ہے بھی اگلا شیر پڑھا کیونکہ تھوڑا ذہن مزاج رل گئی ہمیشہ بستے رہو سیداں دے گھر دی نوکری میرا تخت ہے میرا تاج ہے سبحان اللہ میں کو بھین آکھے سیدا عزتاں دی معراج ہے آقا زادی وہ تخت بھول گئے اتنی بڑی سلطنت بھول گئے نیاز حسین ویکھنا میرے پاس سے میرے بھائی جان آ جائے بسم اللہ کراؤں ویکھنا میرے پاس سے اس سے شیر واسطے محنت کی دی پوری توجہ بی بی تخت بھول گیا تاج بھول گیا کیویں بھولیو اتنا بڑا سلطنت اتنا بڑا تخت و تاج ملکہ زنجبا اور مسکرا کے دن جھلے نہ بنو بار بار منو تخت و تاج دیا گلا نہ کرو ملکہ زنجبا اور مسکرا کے دے پین جھلے نہ بڑو جا حسنین دا قدم دی جت دی دیے نقش نگاری اس تاج تویا خاک فضل
جت دیندیا روز بوا ہاں زندگی اندر آ جائے کیا بات ہے مولا امام حسین تو نوست رکھے کیا بات ہے بھائی جی میں لکھ بھر گیا جی لکھ بھر گیا جی بسم اللہ جی بسم اللہ میرے برادری کی طرح جو سبحان اللہ میرے بس تے کروڑ ہے بھائی مدینے والے کریم کے دن کتنی عزت دے نال نواز دے ملکہ دن جواب اور مسکرا کے دے پہن نگاری اس تاج تویا خاک فضل جت دینیا روز بوا ہری نالین بتو لدے بوسے گھل دیا میڈی گزری ہے عمرہ ساری تائیں عرشی ملک سلام کرے دے دیتی سیدہ او سردار سیدہ مرتضیٰ بھائی پوری توجہ مرتضیٰ قمبر بھائی پوری توجہ شیر جناب دی نظر کر رہے ہیں اس شیر واسطے محنت کیتی بزرگ کول بھی دعا لینی قصیدہ شروع کرن دا مقصد یہ شیر تہاڈا میارے سماعت تے بوں جو چنگے آخری بند تک توجہ جے تانوں سمجھ نہ آئی مینوں گھر تے ضرور ارمان لگسی ہمیشہ بس تیرا عمر بخار نال ایڈا زور لگ پیا تہاڈا پیارے مالک تہاڈی زندگی دراز فرماوے ہمیشہ بستے رہو انہاں دی گل ذہن وچ فیڈ ہوگی کہ ملکن واقعی تخت بھی بھول گئے تاج بھی بھول گئے انہاں دوسرا سوال کیتا ملکہ من گئے تخت بھی بھول گیا تاج بھی بھول گیا یونیورسل ٹروتھ فطرتی تقاضے زر جائیداد دولت نالوں اولاد پیاری ہوتی ہے بی بی تخت بھول گئے تاج بھول گئے سلطنت بھول گئے بی بی اولاد بھی بھول گئے ملکہ دین یقیناً بھول گئے سبحان اللہ یقیناً بھول گئیاں ریت دے ہاتھ جڑ گئے آقا زادی مہربانی کرو سانو دسو اولاد بھولے کیویں ہو ملکہ جنجبا اور مسکرا کے دن کیویں نہ بھولنا گل ایڈی سونی ملکہ کی دی جناب دی نظر پہ کردا ہو ملکہ جنجبا اور مسکرا کے دے پہن میری گو حسین اے ہاتھ کسے دے محتاج نہ ہوے سبحان اللہ دنیا دراز میں نو میرا حق مل گیا بھائی دنیا دراز ہمیشہ ہمیشہ بس پھر مالک تم کسے دے محتاج نہ کرے بس کافی پڑ گیا جڑ اچھا جی جی بسم اللہ آقا زادی کیویں بھولے ہو اولاد بی بی آدم کیویں نہ بھولنا میری گود مما چین اتا سمدا پاک حسین ہے او میں گنبا بھی سجدہ کرے او مکبات بھی سجدہ کرے میرا مل کتے ہن
راج जवान पुत्रे नकबर दी जुती दा सदका जवानी माणे उत्ते आई है जनाब फिजा जिते अली दी धी कुरान पढ़दी पई आई रो क्या दिए कुरान बंद कर बीबी मेरा फिरा दर्द रोंदा पी है जिंदगी दराज हो जवान मातमी बर्दाश्त कि आजादारों भट्टी साहब पढ़ते हैं कदा न टुरन आली एडे उबाले कदम चाहे जो चादर फिजा जुड़े दियां मैं सदके हो जाऊं आवाज दे देवी भाई जिंदगी दराज हो इज्जत लियो बिराव ते गल चाव के बाई पाइया इस रो क्या दिए कै रोए मेरी अमड़ी दजाया शला कदा न रोए शबीर बांधे बांधे जमीन ते बह गए न रो क्या दिन बेण आज मेरी दुखे पास अली माँ होए आए तो कौन सुनावा वाह भाई वाह इन्हें हक बढ़ दे बिस्मिल्ला मैं नौकर आओ शबीर दिया अख नहीं कोई सावन दे बदले ला बीबी रो क्या दिए मैं जो तरी आदि भाई वाल भेड़ा मैं जो हाजिर आओ राज रू नहीं शबीर रो क्या दे ते को अमड़ी समेज के मंगदा वाह भाई वाह ते आए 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 पांच तन पाग दिया दे शबीर रो क्या दे बहन भेण मड़ी नहीं निभदे मखदूम नाने तू मैं को अकबर पुत्र हुण कर मातम गरीबां दा वाह भाई वाह वला दे नौकर वाह भाई वाह मौजा अली जी थी ता मेरी जाकरी नहीं आ मेरा सरदार तेरे पुत्र दी मुकान झलन आए जी बिस्मिल्ला मैं नौकरा हो शबीर राज रुने लो रो के आदेन ते कु अमड़ी समेज के मगदा हो ते आए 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 पांच तन पाग दिया दे रो के आदेन भेण मड़ी नहीं निभ दे मखदूम नाने तू मैं को अकबर पुतार वला बिस्मिल्ला करा मैं नौकरा वला जी बिस्मिल्ला करा मैं नौकरा बिस्मिल्ला करा शबीर इयो जई गल की थी जमीन करबला लिए सैयदा दे तड़वा दा ओ मासला दीदा हुण त
تھی کہ یہ ختم میاد رو کے آدن میں گانا بننا ہے آئے وہ اکبر کو کر بھین مڈی امداد میں وڈا غریب دل بن گیا میں نوکر آؤ سیادہ ہوں تھی گئی ختم میاد رو کیا دن بھیڑ میں کیا نہ بننا ہن تھی گئی ختم میاد میں گانا بننا ہے آئے وہ اکبر کو کر بھین مڈی امداد سیدہ دے میں بڑا غریب زندگی اندر آ جاؤ میں ہمیشہ بستے رہو مالک تانوں کسے دا محتاج رکھے ڈاوی تنی آئی سکی ماں دے خیمے دے باہر آ کے رونے اج پردے چا کے باندھی جنو رون نہ آوے اگو جا دی تینوں کیڑا پتہ میرا اکبر کیڑا سونا تیریاں دھیاں دے پردے ہوئے بسم اللہ میں تیرا نوکر آؤ تائی تا درانا گھر پتر جام پوی جڑے حسین دے ماتمی اور رونے کرو واتی رون دائنے جدا پتر جوانی چڑی روئے واتی روون نہ آوے جدا پوتر دی ڈاڑی لوی ضرور روے واتی روون نہ آوے جدا پوتر دی شادی کرے ضرور روے واتی روون نہ آوے عجیب رشتہ ہی بیڑ تے بھی رادا جدا کائی بیڑ بھی رادا پلو بنے بھائی واہ میں نو کرا واہ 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 تو مدینے والے پاسے بھائی بداوے رو کے آگے سورا تیری اپنی قسمت واہ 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 موجزے جی بسم اللہ میں زندگیاں دراز ہو او میں نے پیا کرے نہ پورے ملک وچ میں تے مہر لگی یادادار ہو بزرگاں کولوں دعا لونی ہے سکی ماں دے خیمے دے باہر آئے رو کے آدے اماں پوتر ملن آئی بی بی آدی اے بول گی اے تیری ماں دا پچھلا خیمہ ہے واہ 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 بسم اللہ کرا بسم اللہ جماں دی زندگی دراز ہوئے اما منو چاچے غازی دسائے او تڑے پالن علی مائے سکی ماں تڑی لیلائے رو کیا دیے چلا فضل دی عمر دراز ہوئے واہ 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 جی بسم اللہ میں نو کراؤ عزت والے 18 سال دے بعد اے ماواں بہتر جان دیاں پتراں دا دکھ 18 سال دے بعد سوچو تے صحیح سکی ماں نو پتر ملنا ہے تے لوینی موت دی اجازت آئے میں صدقے ہو جاواں چلا کوئی بڈڑا پیو جوان پتر دا سیک نہ ویکھے چلا کوئی بھیرا جوان بھیرا دا سیک نہ ویکھے 18 سال دے بعد علی دی نو رو کیا دیے لنگا ماں اجڑی نو میں ماں بہتر جان دی اے حق بندا 18 سال دے بعد پتر جو آیا ماں دے نال عجیب ماما کربلا لیا عظمت نو سلام رو کیا دی اکبر میرا حکم رو کیا دے اما کیڑا حکم کرے دیے رو کے بی بی آدھی زمین تیرے سامنے جنازے سمدے
واہ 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 بسم اللہ میں نوکر آؤ عزت علی ماں گمن کے اوے ستا ہے میری سین لیلا گربان دے بٹن کھولنے شروع کی دل سینے تے بوسا لے اکبر تڑپے رو کیا دے اماں دستور زمانے دا ماواں جوان پتراں دی داڑیاں چمدی ہے اماں میڈا سینہ کیوں چمدی ہے رو کیا دی راز پوچھنے اپنی پالن والی ماں تو پوچھے اے راز پوچھنے اپنے بابے تو پوچھے اے تڑے دی رانی آتا رات لے تڑا سینہ چمدے چمدے تھکدے نہیں مرحبا مرحبا بسم اللہ میں نوکر آؤ ہر آزادار دا نوکر جس وائن واسطے محنت کیتی ہے جے ہٹائے عزت تالے ال تڑپے جیوے پکھی نو گاز لگدا ہے قدماں تے ہاتھ لا کے آدا اما 18 سال دے بعد ملن آیا اما تیرا اپنا ہاتھ بن کے آ دے اما میں تیرا جوان پترا میرے بعد کیویں نبسیا بی بی آدی اے زینب کلسوم دی سنگت دے وچ تے لنگ وقت ویسی لیلا دا روئے دی کیڑی گل رو کے آ دی اے پر سوچ کے دس میں کیا لکھساں جے آ گیا خط سو جڑی آدی ہے جدا شادی کرے بیڑ نو ضرور بلاوے ایک اعلان ہے مجلس دا 26 رجب المرجب بسلسلہ شہادت امام موسیٰ کاظم علیہ السلام ایک روزہ مجلس اعضا ڈیرہ مار مرید حسین لگ سالانہ مجلس اتھے منتقل ہے جناب حضرت علامہ محمد عباس قومی صاحب